ختم نبوت دا سالار آیا اور ختم نبوت دیو پروانیوں صلی اللہ علیہ وآلہ وسلم نبی الاسلام دے حبدارو خوش ہو جاؤ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم جتھے موسیٰ تے عیسیٰ آدم بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک پیغمبر ایہو بول بولے بنا مصطفیٰ چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وآلہ وسلم آدم تو لے کے اج تک پائی مخلوقات جتنی خدا نے بنائی محمد جیا چل کسے جنیا نہ مائی اس تو اچا کسے دا ستارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا آنکھوں ملے